بسم اللہ الرحمن الرحیم۔ جوگی دا سہتی نوں جواب۔ ہاں، جے توں پول کڈھاونا نا آہا، ٹھوٹھا فقر دا چا بھنائیے۔ کیوں جے تاں کواریاں یار ہنڈاونا سی، او تے فیر ماپیاں کولوں چھپائیے کیوں؟ نی خیر منگیے تاں بھن دیں کاسا، اسیں آکھ دے مونہوں شرمائیے کیوں؟ او بھرجائی نوں مہنا چاک دا سہی، تے یاری نال بلوچ دے لائیے کیوں؟ بہتی او بلوچاں دے ہتھ آئی اے، تے جڑ کوار دی چا بھنائی اے۔ کیوں وارث شاہ جاں عاقبت خوار ہونا، ہاں، ایتھے اپنا شان ودھائیے کیوں؟ تو سہتی دا جوگی نوں جواب اے۔ سہتی جوگی نال مخاطب ہو کے جوگی نال گل کردی اے۔ تو میرے بادشاہ فرماندے نیں، جو کوئی جمیا مرے گا، سب کوئی گھڑیا بھجسی وا سب وین۔ گے وے جدوں رب اعمال دی خبر پچھسی، او تے ہتھ پیر گواہیاں دین گے وے۔ تے بھنے ٹھوٹھے توں ایڈ ودا کرنے، برا تد نوں لوک سب کہن گے وے۔ او جیہا برا توں بولیوں راولا وے، ہڈ ماس سزائیاں لین گے وے۔ تے مرد پیر ولی غوث قطب جاسن، اے سب پسارڑے ڈھہن گے وے۔ جدوں عمر دی آن میعاد پگی، ہو تے عزرائیل ہوریں آ بہن گے وے۔ ہاتھی گھوڑے تے مال سب جان مر مر، ہے کس کولوں بھر لین گے وے۔ کل چیز فنا ہو خاک ویسی، او تے ثابت ولی اللہ دے رہن گے وے۔ او مل ماڑیاں تے باغ سارے، آپ وچ پھر انت نوں ڈھہن گے وے۔ اے اٹھ تے مال حیوان گائیں، او کتے جا تقدیر نوں چھہن گے وے۔ تیرا جان کے نہیں وگاڑ کیتا، سانوں چٹیاں ڈن نہ پین گے وے۔ ایہہ ٹھوٹھاں نال تقدیر دے بھج پیا، وارث شاہ ہوریں سچ کہن گے وے۔